سیابی باہر جاندا تے سامنے جلیبیب کھڑا تے او دروازہ بند کر دیندا تے اندر آوندا بیوی آندی ہے کون جے آندا سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا تے آٹا نہیں او دے گھری ایک وی ڈنگ دا کچھ سلا دے میرے تائیں آخ دی عورت سانو عذر نہ کائیے جے بھیجیا اینو سچے نبی الہی ہے پر رنگ دا کالا اینی بات سنائی ہے اور کوئی عذر سانو نہیں مرید بھی بول پیا مریدنی بھی بول پئی تے بیٹی کی آندی ہے بس کر اما تو ہن جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے کچھ نہ آکھیے دے تائیں اللہ ماں کسی دی بیٹی دے رشتے دا انتخاب کسی دا باپ کردا ہے ماں کردی ہے چاچا کردا ہے تایا کردا ہے ماں خوش ہو جا تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے تے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے اور شادی ہو گئی اجے 2-3 راتاں ہی نگیاں نے تے احد دا اعلان ہو جاندا ہے انہیں تلوار کڈی ہے منادی کرن والا منادی کردا ہے کہ احد دے میدان ایک پاسے بیوی ہے تے ایک پاسے آمینہ دا لال ہے ہن ساڈے ورگا کو ہوندا چلو اگوں جنگاں نہیں ہونیاں ہن رہن دے لیکن تلوار کڈی ہے تے کی آندا ہے میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں اللہ جتھے میرا یزدانی لیٹیا دی قبر نو اپنے نور نہ منور فرما اچھی کہہ دیو آمین اللہ میرے یزدانی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں جنوار دیواں میں چن نو وی کر کے دکھنوار دیواں میں ایسے پھل تو چمنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں اولاد پہل پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی تو پگوار دیواں میدانے احد جاندا ہے میرے نبی دا یار 7 کافر جہنم رسید کردا ہے خود بھی شہید ہو گیا ہے میرے نبی نو اے پیار بڑا ہے احد دے میدان مار کے تو بعد حاضری لائی تے جلیبیب نظر نہیں آ رہا ایک صحابی آندا اوتھے اودی میت پئی ہے لاشاں پیا دوالے 7 کافراں دیاں لاشاں نے میرے آقا فرماندے نے اونوں اٹھا کے نہیں لیاونا میں آپ جانا میرے آقا آپ آوندے نے ایدی میت نو اپنے بازواں تے اٹھایا تے مسند احمد دے الفاظ نے آقا دیاں اکھاں چوں آنسو ڈگ دے نے پے تے جلیبیب دے چہرے تے ڈگ دے نے تے نالے آقا فرماندے نے ہاذا منی وانا منہ او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں قبر کڈی جاندی ہے آقا دی لاہ چاپ اتر دینے دوویں گوڑے منہ دے مار کے میرے پیغمبر نے روندیا اے دی میت نو لاہ چ رکھے ہے تے میرے صدیق قبر دے کنارے تے کھڑے نے آندے نے اور رنگ دا تے کالا سہ سارے اچھوئی نمبر لے اینو دفن کیتا جاندا ہے میرے آقا مدینے چ داخل ہوندے نے سدھے دے گھر جاندے نے ایدی بیوی نو ایدی شہادت دی خوشخبری دیندے نے تے نال ہی میرے ہاتھ نے
اب میرے آقا نے اپنے نبوت والے ہاتھ چک لے دے سین چ کھلو کے آقا فرماندے نے اللہم صب علیہ الخیر صبا ولا تجعل عیشہا کدن کدا عرشہ والیا میرے جلئی بیو دے رزق چ فراوانیاں عطا کر دے اللہ اس بی بی نو رزق دے معاملے چ تھوڑنا ہے مدینے دیاں ساری عورتاں کہندیاں نے جدوں وی مدینے چ قید پہ جاندا سی پورا مدینہ جلئی بیب دے کرو جواں دا آٹا کھڑ کے کھاندا سی اوے کیوں نہیں کمیاں آئیاں انہاں دوواں جیاں نے نبی دی گل منن والی اخیر کر دتی ہے اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا میرے پیغمبر دا ایک صحابی ہے خریم الاسدی قید رضی اللہ تعالی عنہ وال کندیاں تے پیندے نے سلوار ٹخنیاں تو تھلے رہندی ہے تحمد تھلے وے آقا فرماندے نے اوے خریم بڑا چنگا بندہ ہے کدی دو کم کر لے مدینے چے دے ورگا چنگا ہی کوئی نہیں ایک وال کنا دیاں لوہاں دے برابر کر لے دوجا سلوار اپنے ٹخنیاں تو تاں کر لے اے دے ورگا چنگا بندہ کوئی نہیں ایک صحابی نے آن کے انہوں دسیا تیرے بارے چلا دے رسول نے فرمایا کول چھری پئی ہے چھری پھڑ دے پچھو ایس رک دی پھیر دے کنا دیاں لوہاں دے برابر وال نے تیمن گٹیاں تو تائیں تے مسے نوی دے مین گیڑ چان کے کھلو کے آندہ ہے اللہ دے رسول ان چنگا لگنا وا آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سہ تو ہون بھی چنگا ہے کیوں چنگا ہی یقولو سمینا ایدہ نام مسلمان نبی ایک صحابی نے سونے دی انگوٹھی پائی ہے آقا نے لا کے سوڑ چھڑی مسجد نبوی بڑی وزنی بڑی موٹی بڑی قیمتی آقا نے فرمایا جڑا بندہ چاہتا ہے میں اگ دا انگیارہ اپنی تلی تے رکھا ہوں سونے دی انگوٹھی پائے اتنا بڑا گناہ اور 3 دن مسجد نبوی چ سونے دی انگوٹھی پئی رہی تے کسے صحابی نے ادھر ویکھیا بھی تے سانو ہر جلسے تو بعد اعلان کرنا پیندا بھی جتیاں اپنیاں پا کے جائے بولتے تے سویرے پتہ لگدا رات جلسہ ہے واہ رہا کیوں بھائی عبدالوہاب پرانی کھڑی ہی نویں پائے اللہ ادھر ویکھیا بھی ایک صحابی آندا یار انگوٹھی پھڑ لے تیری بیوی دے کام آئے گی بچی دے کام ایڈی وزنی ماں ایڈی سونی تے ایڈی قیمتی تے صحابی کی آندا تو آنا انگوٹھی پھڑ لے جنوں نبی نے لا کے سر چھڈیا میں ادھر ویکھنا بھی نہیں انگوٹھی اینی قیمتی نہیں جنہ میرے محبوب دا حکم قیمتی ہے اے مسلک اہل حدیث ہے اور میں رفع الیدین اس واسطے نہیں کردا کہ میرا باپ کردا رہا ہے میرے شیوخ کردے رہے نے نہیں میں تے رفع الیدین اس واسطے کرنا کہ آمینہ دا لال کردا رہا ہے 650 حدیث رفع الیدین کرن دی 1 2 4 5 نہیں کنی ہے 650 حدیث تے میں کہنا اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے تے 650 حدیث تے عمل کون کردا تحریرن پوری کتاب ہے 650 حدیث تے نہ کرن دی صحیح سند نہ ایک بھی تے او دے باوجود آندے نے وہابی مکھیاں چل دے آندے نے کہ نہیں بولو اور میں کیا کملیا تینوں پتہ ہی نہیں اس پاک نبی دی سنت ہے جدے بدن تے رب نے گندی مکھی بیٹھ ہی نہیں دیتی انہیں چلنی کتوں سی پہلو ثابت تے کرو نبی دے وجود تے گندی مکھی بیٹھی ہے ثابت تے کرو حضرت عمر نو پوچھیا عمر تیرا عائشہ دے بارے کی خیال ہے سونیا تہاڈا نکاح عائشہ نال کنے کیتا ہے او تے اللہ نے کیتا ہے 3 دن تک فی ثلاثت لیال 3 راتاں جبریل ایک ریشم دے لباس دے رومال دے اندر عائشہ دی تصویر لے کے آندا رہا تے میں کھولنا سا عائشہ تو نہیں سا تے جبریل آندا سی ہاذہی زوجتک فی الدنیا والآخرہ سونیا تیری آخرت وی بیوی ہے تے دنیا چ وی بیوی ہے تے آقا فرماندے نے لوگوں بھلیکھا نہ رہ جائے عائشہ تو زوجتی فی الجنہ
او عائشہ جنت بھی میری بیوی ہے، تو عائشہ دی طہارت کے خلاف بکواس کرنا ہے، اے ویکھ لے میرے یوسف تے الزام لگدا ہے تے گواہی تے سچائی، او لوگو دودھ پیندا بچہ بولدا ہے، جریج ولی تے الزام لگدا ہے تے دودھ پیندا بچہ بولدا ہے، اگے آنا مریم دی پاک دامنی دیواری آوندی ہے، دودھ پیندا بچہ بولیا، جدوں میری ماں عائشہ دی طہارت دی واری آئی عرش تو رب سچا بولیا۔ سونیا یہ نہیں ہوندا تسی پاک تے بیوی نہ پاک، ایک گل دوجی گل، جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی، او تیرے بستر تے گندی عورت کیویں آن دے گا؟ تو نبی دی سنت نو مذاق کر۔ اے قرآن میرے ہاتھ چے، میں وضو کر کے قرآن پڑھ کے مسجد چ وڑ کے بھی کیا، منبر تے چڑھ کے کیا، بلکہ میں بیت اللہ چ ملتزم نہ چمبڑ کے بھی کہاں گا، میرے نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی، ایک رکعت نماز دی گل نہیں کرنی۔ اگلے دن ایک مولوی حنفی وہ مفتی سی آ گیا مجمع چ، وہ لگا اڑدیا میں ساریاں گلاں چھڈ، میں قرآن پڑھ کے گیا، اے قرآن تیرے سر تے وے، تو بھی کہہ نبی پاک نے اپنی زندگی چ ایک نماز رفع الیدین کرن تو بغیر پڑھی ہے، وہ قرآن پڑھا کرے، میں او دے سر تے رکھا ہوں پھر پڑھا کرے، نس گیا، قرآن سر تے حلف نہیں دے سکیا۔ یہ حلف دے سکتا ہے تو صرف اہل حدیث ہی دے سکتا ہے، بے شک بے شک اہل حدیث۔ ساڈے چمل دی کوتاہی ہو سکتی ہے، میرے مسلک چ کمی کو نہیں، وہ بول دے نہیں، مسلک سے کمی کو نہیں۔ رفع الیدین تے پورے 2 جمعے میں پڑھائے، کتاباں آگے رکھ کے پڑھائے، اگر میں دیتے بات شروع کر دیا سارا ٹائم گزر جائے گا۔ آؤ میں کے چلا، میں سینے تے ہاتھ کیوں بننا؟ ان وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی، ادھر میرے حال دیکھو، ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ، میرے نبی نے سجاد تے کھبا تھلے دوویں ہاتھ کتے بنے؟ سینے تے، سینے تے بنے۔ مولانا عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ فرمایا کردے نے، او ایتھے تے پیشاب دی تھیلی ہے جتھے ہاتھ باندھے، اندر پیشاب دی تھیلی ہے، ایتھے ہاتھ باندھے ہو، تھلے پیشاب دی تھیلی ہے، گندگی ہے، اے جڑی جگہ ایتھے تقوی، اے دلے، اے سینے، ایتھے ہاتھ بجے سونے لگ دے نے۔ نبی علیہ السلام نے ناف تے ہاتھ بن کے نماز نہیں پڑھی، کوئی صحیح سند نہ، ایک حدیث بھی کسی صحابی بھی نہیں پڑھی، صحیح سند نہ۔ تے بندہ بندے کو معافی مانگدا، ہاتھ کتے بند بولیا جناب؟ کوئی بریلوی بھی ہے، دیوبندی بھی ہے، وہ بندے کو معافی مانگے ہاتھ ہی بنا، یار معاف کر جان چھڑ، کدی کہ بندے نے ویکھا انہیں ہاتھ ہی بن کے معافی منگی، انہیں لا چھتر لینا بول تنی تے ہاتھ بنا کے انسان نو معافی منگانی وارا نہیں کھاندی، منو دس رحمان نو کیویں وارا کھائے؟ او بول دے نہیں، نالے جدا ٹھڈ ایتھے وے تنی تو تھلے بن کے وکھایا 1000 روپیہ انعام دیا، تے ساڈا ٹھڈ جتھے مرضی ٹر جا ہاتھ تن کے بننے نصیب۔ کیوں جی غیور صاحب، علماء اکرام ٹھیک ہے، ساڈا ٹھڈ جتھے مرضی ٹر آہا سینے دے بن۔ اللہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ کنے کھنجر وجے 6 کتے وجے ناف تے، میں دعائی دیندہ رہینا، بلے دے دے کے تھک گیا، میں کیا عمر دے ہاتھ ناف تے بننے سن، کھنجر ناف تے وجے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ جاؤ پوری دنیا دی حنفیت نو میرا چیلنج، کوئی بزرگ عالم دین دسے اگر عمر نے ہاتھ تھے بننے سن ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ ایک مولی کہنے لگا ناف پیچھے بھی ہوندے، میں دی لمیاں پا کے چیک کرو جی پیچھے بھی کے اگے لم یا بوجھ نہ بول۔ ہاتھ سینے تے بنے نے کیوں بنے نے؟ انما کان قول المؤمنین
اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندا ہاتھ سینے تے بنن والی حدیث تے عمل کون کردا؟ بولو کون کردا؟ فاتحہ پڑھنا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی نماز نہیں جدے اندر فاتحہ نہیں۔ ایک بندہ آندا جی خلف الامام دے لفظ وکھاؤ، میں کیا کنز الامال کڈ، کنز الامال لکھن والا کٹر حنفی ہے، کتاب الصلاۃ کڈ تے اے صحیح آیا باب القراء کڈ، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا۔ حضرت عبادہ بن صامت آندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب، اللہ دے رسول فرماندے نے جڑا امام دے پیچھے نماز پڑھدا انہوں چاہیے سورۃ فاتحہ پڑھے۔ فرمایا ابو ہریرہ ہی خداج خداج خدا، نماز ناقص ہے ناقص ہے ناقص ہے۔ خداج دا ترجمہ حافظ محمد گوندلوی رحمہ اللہ نے سورۃ فاتحہ تے کتاب لکھی ہے، وہ آندے نے خداج عربی دے اندر اونٹنی دے 3 مہینے دے بچے نو کیا جاندا ہے، اونٹنی دا 3 مہینے دا بچہ کسے کم دا نہیں، جدے اندر سورۃ فاتحہ نہ پڑھی جائے نماز بھی کسے کم دی نہیں۔ تے شیخ القرآن ایک مثال دیندے ہوندے ایک بندہ چوتھی منزل تے رہندا ہے، ایک بندہ تھلے آیا، انہیں بیل دیتی ہے چوتھی منزل تو اتر کے، ہاں میں کی گل ہے کوئی نہیں، بیل کیوں دیتی ہے ویسے ہی وہ بول دے نہیں، بندہ دفعہ ہویا ہن چھتر نہ کھائی، او چوتھی منزل تو تھلے آیا، وہ پھر واپس جا رہا، پھر بیل نا کی تکلیف ہے بیل کیوں نہیں، وہ ویسے ہی۔ ایک بندہ دکان بند کردا ہے، وضو کردا ہے، امام دے پیچھے ہوندا ہے، سبحانک اللہ پڑھدا ہے، بیل دیندا ہے، تیرا بندے نے کدھر ہے کدے نہیں، تے بیل کیوں دیتی ہے ویسے آیا کدھر ویسے ایویں ہی ہے نا، وہ بول دے نہیں۔ تے شیخ القرآن ایک اور لفظ بھی آندے ہیں کہ تو چھنکنا لینا ہے، جے تو فاتحہ نہیں پڑھنی آیا کہ نہیں۔ ایک مثال اور دیندے سن، بندہ اپنی بیوی نو کہے پہ ہانڈی پکا، دال پکانی، وہ ہانڈی دے وچ ادرک پاندی ہے، تھوم پاندی ہے، دھنیا پاندی ہے، مسالہ پاندی ہے، سارا کچھ پاندی ہے، دال پاندی نہیں۔ بندہ ہوندا لیا آوی دال، انہیں جو پا کے دیتے نا، انہیں تھلیو رکھ کے برکی تانو کیتی تے وچوں کوئی چیز، انہیں کہا وچ دال تے ہاں ہائے دال بھول گئی ہیں، سارے مسالے پالے سو دال۔ شیخ القرآن فرماندے نے سارے مسالے پالا دال تو بغیر ہانڈی مکمل، دنیا دیا ساریاں تسبیحات نماز چ پڑھ لے، فاتحہ تو بغیر نماز مکمل نہیں۔ نعرہ تکبیر، اللہ مسلک اہل حدیث مولانا یوسف مسروری صاحب۔ ولزوالین نیا کیوں اگے کی کہنا ہے آمین آکھو، انی اچھی آکھو، تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے۔ صحابہ دے نے اسی آمین ایڈی اچھی آنے مسجد نبوی دا چھت کھجور دے پتیاں دا سی کم جاندا سی، پوری مسجد گونج جاندی سی۔ آئیے ذرا غور کیجئے، آمین اچھی آنے فرشتیاں دی آمین، فرشتے بھی آمین اچھی آندے نے، فرشتے بھی وہابی نے، وہ بول دے وہ بھی اچھی آندے اسی بھی اچھی آنے۔ ہن دعا دی آمین ملے گی، ملے گا کی غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دے گا۔ ایک منو آندا جی تسی اچھی آندے ہولی نہیں آندے، میں دو چولی آنے ہاں تناں چ اچھی آنے، میں تو ہولی بھی نہیں آندا اچھی بھی نہیں آندا، آندا نہیں ہولی آنا میں فاتحہ پڑھنا ہے نہیں تو میں آمین کہڑے ویلے آنا ہے؟ جدو تو فاتحہ پڑھدا ہی نہیں ولا سوال ہی آندا ہی نہیں تے آمین کہڑے ویلے آنا ہے؟ اللہ اللہ رکوع تو اٹھنے ہاں تے کی پڑھنے ہاں ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی، بخاری دی حدیث ہے۔ ایک صحابی پیچھوں آیا، کالی کالی نماز نہ مل گیا، تینو سا چڑھیا، سانس پھلیا، نبی علیہ السلام نے رمی اللہ لمن حمیدہ گیا، ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن، واز نکل گئی۔ آقا نے اسلام سے کون سی بھی جنہیں کلمے گئے
صحابی آندا میں گھبرا گیا میرے کو اونچی پڑے گئے نے اللہ رسول ڈانٹن گے فرمایا کون سی بھائی اللہ رسول ہے میں پڑھے نے فرمایا جدوں تو کلمے پڑھنا سے میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو 30 تو اُتے 40 دے اندر میں 39 فرشتے اتردے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن اوے اج بھی 39 فرشتے آوندے نے پر آوندے وہابیاں دی مسیت تے کیونکہ ساڈے تو علاوہ دعا پڑھدے ہی کوئی نہیں ساڈے بچیاں نوں بھی یاد ساڈے تو علاوہ دعا کو نہیں پڑھدے اس واسطے ساڈی مسیتیں اج بھی ایک مولوی مینوں کہن لگا سانو فرشتے وکھاؤ ہاں 39 کتھے آوندے میں تیری اکھ ہی نہیں ویکھنا تے دوجے نمبر تے میرا مسلک سن میں فرشتیاں نوں اتردیاں ویکھ وی لواں مینوں فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے جدوں آقا نے فرما دیتا ہے بھی 39 فرشتے پھر جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولوں اے آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لیا فلک سجدئی نہیں اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے جراباں دے مسا کون کردا او بولو دے صحیح جراباں دے مسے والیاں حدیثاں دے عمل کون کردا اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر دوہری اذان کون کہندا یہ بھی شرف اہل حدیث مر جان گے کدی دوہری اذان نہیں کہن گے اگر اہل حدیث اس زمین دی دھرتی تے نہ ہوندے پھر ایک وتر کون پڑھدا پوری زندگی میرے امیر معاویہ نے کوئی وتر پڑھیا حضرت عثمان نے حضرت ابو موسیٰ عشری نے حضرت ایوب انصاری نے جاؤ مصنف ابن ابی شیبہ اٹھاؤ کتنے صحابہ دے نام کتنے صحابہ دے نام لواں جڑے جراباں دے مسا کر دے محدثین نے باب بنے باب المسح علی الجوربین باب بنے لیکن مر جائے گا جراباں لا کے وضو کرے گا ایک دن ایک بندہ کہنے لگا جی اس فلانے مولوی صاحب نے آندے نے نبینا بندہ جماعت ہی نہیں کرا سکتا میں جی کیوں آندہ انہوں پاکی پلیتی دا نہیں پتہ لگنا نا اس واسطے نبینا بندہ میں کہا نبی پاک دے پوری زندگی جدوں مدینے جو گئے نے حضرت عبداللہ بن ام مکتوم نو اپنے مصلے دا امام بنا گئے نے وہ تے نبینے سن انہوں جا کے دسیا بھائی پسروری صاحب نے تے حدیث سنائی ہے کہ حضرت عبداللہ بن ام مکتوم نو جمعہ بھی وہ پڑھاندا ہی نماز بھی وہ پڑھاندے سن اذان بھی کہندے سن کو پتہ کیا آندا وہ ٹھیک ہے حدیث ٹھیک لیکن ہمارے امام کا قول یہ ہے میں کہا تینوں میں مار مار کے نا چھتر تے 99 تو بھول جاندے پھر شروع کر دے اتوں میں حکے دا پانی پاواں تازہ وہ بول دے حیا نہیں آتی ایک مولوی صاحب کہنے لگے بیوی فوت ہو گئی ہے مولوی جی تے میں اپنی بیوی نو غسل دے سا نا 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 غسل نہیں دینا انہوں نے کہی کیوں اے وہ نکاح ٹوٹ گیا میں کہا کہ بابے نو 12 سال کچی تند نہ پٹھا کر کے لمکا چھڑے میں کہا بابے نو سیدھا کرے محلسی دا لے لے کے بابے انہوں سیدھا کر تو اندر نہیں پٹھا ہی رہن دے میں کہا 12 سال چے کچی تند نہیں ٹوٹن دیتی تے ایدہ 40-50 سال دا نکاح ایویں توڑ چھڑی اے جی غسل نہیں نہ بیوی خامد خامد نہیں ویکھ تے خامد بیوی نو نہیں ویکھ میں کہا سارا جہان ویکھے دا بندہ نہ ویکھے سارے کندھا دین بندہ نیڑے بھی نہ جائے کیسے مولوی دے ٹیکنیکل مسئلے کیوں جی ساڈے امام ابو حنیفہ دا قول ہے تے میں کیا میرے ابو بکر دنیا تو جاندے نے تے غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے فاطمہ فوت ہوئی نے غسل علی المرتضیٰ نے دیتا ہے آقا فرماندے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائے تینو غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں انما کان قول اور جو لڑ لگیاں سو تر گئیاں ادھر میرے حال دیکھو جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں
اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کیتی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں دعوت کی حنفی شافی مالکی حنبلی وہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اللہ عمل دی توفیق دے پھر کدی وقت ملیا اس تو اگے گل انشاءاللہ شروع کرانگے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید